بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے اکھیاں دے تارے مدنی دے سب یار پیارے کیا صدیق اکبر دے کیا کہنے نے صدیق اکبر دے بار اٹھاوے حضر سفر دے کیا کہنے نے صدیق اکبر دے بار اٹھاوے حضر سفر دے بن گے سہارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے آیا عمر تے دتیاں آوازاں پڑھنیاں نہیں گن لک کے نمازاں آیا عمر تے دتیاں آوازاں پڑھنیاں نہیں گن چھپ کے نمازاں لگ گئے نعرے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے ایک یار نبی دا کرما والا نام ہے عثمان شرما والا ایک یار نبی دا کرما والا نام ہے عثمان شرما والا سینے ٹھارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے ساڈا لیے عزتاں والا ساڈا لیے عزتاں والا سونیاں سونیاں صفتاں والا ساڈا لیے عزتاں والا سونیاں سونیاں صفتاں والا مل دوارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے دو پھل سونے سونے دا چینے دو پھل سونے سونے دا چینے ایک پھل حسن تے دوجا حسین دو پھل سونے آقا دا چینے ایک پھل حسن تے دوجا حسین دوویں دلارے ہن مدنی دے سب یار پیارے
ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے اکھیاں دے تارے ہن مدنی دے سب یار پیارے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا، اور آج خطبہ جمعہ دے موقع تے اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ حضرات ذی وقار صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اہل ایمان واسطے مشعل راہ نے۔ صحابہ کرام دی ایک ایک ادا بڑی خوبصورت اور نرالی ہے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے سانو اس بات کا حکم دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، کہ اہل ایمان تو آڈا ایمان اللہ دی بارگاہ اندر ادوں قبول کیتا جائے گا جدوں تو آڈا ایمان صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جیسا ہوئے گا۔ تو صحابہ دی سیرت، صحابہ دا کردار، صحابہ دی پرہیزگاری، صحابہ دا تقوی، انہاں دا ایمان، انہاں دا حیا، انہاں دی سخاوت، عدالت، صداقت اور شجاعت ساڑھے ساریاں واسطے بہترین نمونہ اور مشعل راہ ہے۔ آج میں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی بے شمار خوبیاں وچوں ایک عظیم خوبی دا ذکر کرنا چاہنا، سخاوت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین۔ صحابہ کرام اتنے سخی دل لوگ سن کہ جدوں بھی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا کہ میرے یارو اللہ دے رستے اندر آج توڑے مال دی ضرورت ہے، تو صحابہ کرام نے ہمیشہ بڑھ چڑھ کے اس معاملے سے حصہ لیا۔ سخاوت، صدقہ، خیرات اللہ رب العالمین دا پسندیدہ عمل ہے۔ اللہ خود بھی سخی ہے اور سخاوت نو پسند کر دے۔ سخی دل لوگاں نال اللہ تعالیٰ محبت کر دے، اور مومنین دی یہ پہچان بھی ہے کہ مومن اللہ دے رستے اندر خرچ کرنے والا ہوندا ہے۔ مومن اپنا جان و مال اپنے رب دے رستے اندر لٹان والا ہوندا ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت نو اگر پڑھیا جائے تے زمانے اندر انج دی مثال نہیں لبے گی جس قدر صحابہ اکرام سخی دل انسان سن۔ میں پڑھ رہا سی منہاج المسلم دے اندر، ایک صحابی دوسرے صحابی دے گھر گیا، دیکھیا گھر ویران ہے، بڑا خستہ حالت ہے، کوئی دنیا دی زیب و زینت نظر نہیں آندی، تے فرمان لگے اپنے اس ساتھی نو جدا گھر سی، گھر ویران پہ ہے، سارا مال و متاع کتھے گیا؟ تے صحابی کہنے لگا میں اپنے دوسرے گھر وچ کنورٹ کر دیتا ہے، اپنے دوسرے گھر وال بھجوا دیتا ہے۔ تے صحابی خوش ہو کے کہنے لگا بھی دوسرا گھر کتھے بنا رہے ہو؟
کہنے لگا نہیں تسی غلط سمجھ گئے، میں آخرت والے گھر واسطے اللہ دے رستے سارا کچھ صدقہ کر دیتا، دنیا دی زندگی تے عارضی ہے، میں اپنی آخرت والا جڑا گھر ہے نا، ہمیشہ ہمیشہ والی زندگی والا گھر، میں سارا کچھ اللہ دے رستے قربان کر کے آخرت والے گھر دا اللہ نال سودا کر لیا۔ ایسی صحابہ کرام دا کردار و ویہار۔ اسی تے دنیا واسطے چاہنے ہیں نا بھی سانو جتنا مال ہوئے لب جائے، اسی کوٹھیاں گڈیاں بلڈنگاں پلازے بہت کچھ بنا لیے، مگر صحابہ کرام چاہتے سن بھی ساری دنیا ساڑی لٹ جائے مگر سانو جنت مل جائے، ساڑی آخرت بہتر بن جائے۔ وہ حدیث پاک ہے نا، ایک صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑا ہے، کہنے لگا اللہ دے نبی میں باغ لگایا تے میں باغ دے سائیڈاں تے دیوار کر رہے ہیں، دیوار کردہ کردہ ایک مقام تے پہنچے ہوں، اتھے ایک درخت ہے تے میرا نال دا ہمسایا کہندا بھی درخت میرا ہے، میں اودے کول گیا بھی ہاں بھی اللہ دے بندے اے درخت مینوں سیل کر دے، یا تے اللہ واسطے مینوں چھڑ دے یا میرے کو پیسے لے لے تاکہ میری دیوار سیدھی ہو جائے اور میری چار دیواری ہو جائے باغ۔ مگر او نہ مینوں ویسے دین نو تیار ہے نہ پیسے نال دین نو تیار ہے۔ اللہ دے نبی تسی بلاؤ سمجھاؤ۔ آقا علیہ السلام نے اس بندے نو بلایا، فرمایا بھئی ایک درخت تیرا جڑا ہے نا او دی دیوار رکاوٹ بن رہا ہے، لہذا تو اپنے بھائی نو دے دے۔ انہیں کہا جی معذرت میں نہیں دے سکتا۔ آپ نے فرمایا چل انج کر، اے درخت تو اینو دے دے، اللہ تینو جنت دا درخت عطا کر دے گا۔ وہ کوئی ساڑھے ور کے کمزور ایمان میں ہوں دے، انہیں کہا نہیں جی جنت اللہ تعالیٰ عطا کرے گا، میں نے کچھ دنیاوی مال و متاع چاہیے ویسے نہیں میں دے تے جس حساب نال یہ کہندا میں اس حساب نال نہیں دینا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے، صحابہ اٹھ کے چلے گئے تے حضرت ابو دحدہ رضی اللہ تعالیٰ نے گل سن لی۔ انہاں دا مدینہ طیبہ دے اندر 500-600 درختاں تے مشتمل ایک خوبصورت باغ سی، چار دیواری ہوئی اور او دے اندر انہاں دی رہائش موجود ہے۔ اتنے آخرت دا فکر اور جنت دا شوق سی صحابہ نو۔ اس بندے کو چلے گئے، کہنے لگے بھائی یار او درخت مینوں بیچ دے۔ تو کہدے لئی لینا؟ میں نہیں دینا انہیں پیسے دا۔ کہنے لگے یار چل تو میرے کو میرا سارا باغ او دے بدلے چ لے لے، کلا باغ نہیں باغ والی زمین بھی لے لے، میرا باغ والا گھر بھی لے لے، مگر مینوں ایک درخت چاہیے۔ وہ بندہ حیران، سارا باغ بھی دے رہا ہے، گھر بھی دے رہا ہے، زمین بھی دے رہا ہے، 600 بوٹا ایک بوٹے دے بدلے۔ مسئلہ کی ہے، انہیں کہے میرا تے میرے رب دا معاملہ ہے، تو سودا کر۔ سودا ہو گیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ آئے، فرمایا اللہ دے رسول او جڑے بندے نو تسی کہا سی نا بھی ایک درخت اپنے ہمسائے نو دے دے تے جنت دا درخت لے لے، اللہ دے نبی میں اپنا سارا باغ اور بڑا قیمتی باغ او دے نال سودا کر کے او درخت خرید لیا ہے۔ اللہ دے نبی او درخت میرے اس بھائی نو دے دیو جی دی ضرورت ہے، او دیوار سیدھی کر لے تے جڑا وعدہ او دے نال کیتا ہے میرے نال بھی کر چھڈو۔ تے حضور فرماندے نے ابو دادا تیرے واسطے جنت دے اندر لٹکے ہوئے بہترین کھجوراں دے گچھے تیار نے، بہترین کھجوراں تیرے واسطے تیار۔ قربان جاواں صحابی رسول واپس گیا، باغ دے اندر بھی داخل نہیں ہویا، باہر کھڑا ہو کے آواز دے کے کہندا اپنی اہلیہ نو بچے لے کے باہر آ جا، میں اس باغ دا سودا کر لیا ہے، اے باغ سیل کر دیتا ہے۔ تے بیوی کہنے لگی کیویں کدے نال کیتا جے، کنے پیسے دے حساب نال کیتا جے؟ کہنے لگے میں اس باغ دا سودا اللہ نال کر لیا، سارا باغ دے کے تے جنت دے باغ لے لے۔ تے قربان جائیے عورت بھی کتنی ایماندار سی، کہنے لگی ابو دادا اے تے تو بڑا ہی قیمتی سودا کر لے، بڑا ہی نفع والا سودا کیتا کہ اے چند کھجوراں دے بوٹے دے کے جنت دا سودا، ہور کی چاہیے؟ بچے لے کے باہر آ۔ ایسی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا جذبہ اور صحابہ دا شوق اور ذوق، اسی تے چند دنوں دی دنیاوی زندگی واسطے بس سارا کچھ کری جانے، آخرت دا فکر ہی نہیں۔
آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیة فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار، مولا کریم فرماندے نے او لوگ اللہ اکبر جیڑے اپنا مال اللہ تے رستے اندر خرچ کر دینے، دن نوی خرچ کر دینے، رات نوی خرچ کر دینے، سرًا وعلانیتاً، کدی پوشیدہ خرچ کر دینے، کدی اعلانیہ طور تے اللہ تے رستے اندر خرچ کر دینے۔ اللہ فرما دینے فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، اینا لوگاں واسطے اللہ دے ہاں بہترین اجرے، اینا لوگاں واسطے اللہ دے ہاں بڑا پیارا سلائے، بڑا سونا سمرے، جڑے اللہ دے رستے اندر خرچ کرنے والے لوگ نے۔ اللہ فرماندے نے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ مولا کریم فرماندے نے ایسے لوگانوں اسی آخرت دے اندر، دنیا دے اندر بے خوف کر چھڑے آئے، انہاں واسطے کوئی خوف نہیں، کوئی رنج و ملال نہیں، کوئی غم دی کیفیت نہیں۔ دنیا تے بھی خوبصورت زندگی، آخرت اندر بھی خوبصورت زندگی انہاں لوگاں واسطے وے۔ لہذا میرے مسلمان بھائیو، فیصلہ بادیو اور میری ماں بہنوں گل سن لو نا، اللہ تے رستے اندر خرچ کرنے والے بن جو۔ میں نہیں کہندا کروڑاں روپے خرچ کریا کرو، میں نہیں کہندا لکھاں روپے خرچ کریا کرو، میں نہیں کہندا ہزاراں تو کم نہیں کرنا۔ اللہ جنی توفیق دے وے اللہ تے رستے چ خرچ کریا کر، صدقہ کرنے والا بن جا، خیرات کرنے والا بن جا۔ اللہ اکبر، اپنے مال دی زکات ادا کریا کر، اپنیاں فصلاں دا عشر ادا کریا کر۔ اللہ اکبر، تے رب دے رستے اندر صدقہ کریا کر، خیرات کرنے والا بن جا۔ اللہ تعالی بڑا پیار کر دینے ایسے لوگاں دے نال۔ اللہ فرما دینے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اور اے بھی گل یاد رکھ لو، صحیح نہ سمجھیا جے اسی رب دی راہ وچ صدقہ کرانگے ساڈے مال وچ کمی آ جائے گی، گھاٹا پہ جائے گا۔ اللہ فرماندے نے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ غم تے ہے ہی کوئی نہیں، خوف تے ہے ہی کوئی نہیں، پریشانی تے ہے ہی کوئی نہیں تواڈے واسطے۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے لوگوں اللہ دی قسم ہے اگر صدقہ کرن دے نال، اللہ اکبر، نبی پاک فرماندے لوگوں رب دی قسم ہے صدقہ کرن دے نال مال وچ کدی کمی نہیں آندی، بلکہ ان دے اندر اضافے ہو جایا کردے نے، اے دے وچ برکتاں آ جایا کردیاں نے، اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے۔ لہذا ویر جی اللہ دے رستے اندر خرچ کرنے والے بن جو۔ اللہ تعالی نے ایک مقام تے نا اہل ایمان دیاں نشانیاں بیان کیتیاں نے۔ اللہ اکبر، رب العالمین فرما دے نے، اللہ فرما دے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔
اللہ رب العالمین فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے آئے غیب تے ایمان لے آئے اللہ دی ذات نو ویکھیا نہیں مگر ایمان لے آئے اللہ ہے وے اکو ہے اور مشکل کشا تے حاجت روائے قیامت دا دن نہیں ویکھیا ایمان لے آئے قیامت آئے گی رب دے فرشتیاں نو نہیں ویکھیا ایمان لے آئے کہ فرشتے آئے غیب تے ایمان لے کر کے آئے اللہ تعالیٰ ان ایمان والیاں دی نشانی بیان کر دینے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ فرمایا انہاں دی پہلی نشانی ہے وے ایمان لے آن دے بعد نماز نو قائم کر دینے نماز دی پابندی کر دینے نماز دے اندر غفلت نہیں برت دے اے مومنین دی پہچانے ایمان والیاں دی نشانی ہے تے اگلی نشانی اللہ نے کی بیان کی تھی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ رب العالمین فرماندے نے اے جڑے ایمان والے نے انہاں دی یہ بھی نشانی ہے کہ جو کائنات دے رب نے انہاں نوں رزق عطا کیتا ہے او دے وچوں اللہ دے رستے اندر خرچ کر دینے جو رب نے انہاں نوں عطا کیتا ہے او دے وچوں اللہ دے رستے چ سخاوت کرن والے رب دے رستے اندر صدقہ کرن والے نے حضرات محترم اے مومنین دیاں نشانیاں نے رب دی راہ وچ صدقہ کرنا لوکاں نوں وکھان واسطے نہیں رب نو منان واسطے صدقہ کرنا اے مومنین دی نشانی ہے لہذا کریا کرو اللہ دے رستے اندر خرچ اور ایک اور گل ذہن وچ رکھ لو مسلمان بھائیو ایسا نہیں کہ جڑی چیز اپنی ضرورت دی محسوس نہ کیتی اونوں صدقہ کر دیتا جدی لوڑ نہ ہوئی اونوں صدقہ کر دیتا اللہ اکبر جڑی چیز چنگی نہ لگی اونوں صدقہ کر دیتا نہیں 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 اللہ اکبر اے دین دا مطلب اصل دے اندر تے مومنین دی نشانی ہے وے اللہ رب العالمین نے کو اور مقام تے اعلان فرمایا اللہ فرماندے نے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم اللہ رب العالمین چوتھے پارے دے آغاز اندر فرماندے نے فرمایا لے ایمان جدوں تک تسی اپنی پسندیدہ چیز نو اپنی محبوب چیز نو اپنے پسندیدہ مال وچوں رب دی راہ وچ خرچ نہیں کرو گے اونی دیر تک تسی خیر نو نہیں پہنچ سکدے اونی دیر تک تسی بھلائی نو نہیں پہنچ سکدے اپنے رب دا قرب حاصل نہیں کر سکدے جڑی چیز دی ضرورت نہ ہوے او چیز دینا بڑا سوکھا کام ہے تے جڑی چیز دی بندے نو ضرورت بھی ہوے جڑی چیز بندے نو پیاری بھی ہوے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے خلیل ایویں تے نہیں بنایا نا اللہ اکبر اللہ نے ایڈے شان ایویں تے نہیں عطا کیتے جد الانبیاء ایویں تے نہیں بنایا نا انہاں نے اپنے محبوب بیٹے نو اپنے پیارے بیٹے نو اپنے اکلوتے بیٹے نو اللہ دے رستے اندر قربان کرن دی کوشش کیتی ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى اپنے اکلوتے بیٹے نو آکھیا پتر میں خواب ویکھیا ہے تینوں ذبح پیا کرنا وا حضرات محترم پسندیدہ چیز اللہ دے رستے اندر دینی ہے ایت کریمہ اندر اللہ تعالی نے وضاحت کر دیتی ہے اپنی محبوب چیزاں دے وچوں اور یہ بھی ضرور یہ بھی مسئلہ سمجھ لو اے نہیں ہے کہ جنیاں چیزاں تانوں محبوب نے وہ ساریاں ہی دے دینی نہیں محبوب اور پسندیدہ چیزاں وچوں کوئی ایک چیز بھی تسی اللہ دے رستے دیندے ہو تسی بھلائی نو پہنچو گے جڑیاں پیاریاں چیزاں نے تانوں پسند نے تہاڈی ضرورت دیاں نے انہاں وچوں کوئی ایک چیز تسی اللہ دے رستے اندر دے دیندے ہو اللہ تعالیٰ فرماندے نے پھر تسی بھلائی نو پہنچو گے پھر تسی خیر حاصل کر لو گے یعنی اللہ دا قرب حاصل کر لو گے تے تسی جو خرچ کر دیو جڑی نیت نال خرچ کر دیو اللہ بخوب جان دے نے اللہ چنگی طرح جان دے نے باخبر نے تواڈے دل دے ارادیاں تو اللہ اکبر ایت کریمہ ویکھیا جے صحابہ دی سخاوت ایت کریمہ جدوں نازل ہوئی نا تے حضرت
ابو طلحہ انصاری رضی اللہ تعالی نے سن لئی کہ اللہ تعالی کہندا ہے اونی دیر تک تسی پلائی نہیں پا سکدے جتنی دیر تک تسی اپنیاں پسندیدہ چیزاں دے وچوں اللہ دے رستے چ خرچ نہ کرو۔ تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ مدینے اندر بڑا سونا خوبصورت باغ ہے، چار دیواری ہوئی ہے، اس باغ دے اندر میٹھے پانی دا بھی انتظام ہے اور بڑا ہرا بھرا باغ ہے، بڑا سونا تے جناب نفع مند باغ ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بھی اس باغ اندر جایا کر دے، انہاں درختاں دی چھاں تلے بیٹھیا کر دے، اس باغ دا میٹھا پانی استعمال کریا کر دے۔ اللہ اکبر، جنہوں ایت کریمہ سن لینا میرے پیغمبر دے یار نے تے کہن لگا اللہ دے نبی جی رب کہندا پیا ہے اونی دیر تک تسی پلائی نہیں حاصل کر سکدے جنی دیر تک اپنی پسندیدہ چیز اللہ دے رستے چ خرچ نہیں کرو گے۔ سونےو تسی جان دے ہو مدینے اندر میرا باغ کھجوراں والا مینوں سب تو پیارا تے بڑا میرا قیمتی باغ ہے۔ اللہ دے نبی جی میں اپنا باغ اللہ دے رستے چ صدقہ کرنا چاہنا وا، میں اپنا باغ اللہ دے راہ چ خرچ کرنا چاہنا۔ معذرت دے نال فیصلہ بادیو اسی تے دنیا کمان واسطے حرام حلال دی تمیز بھلے بیٹھے ہاں، اسی تے دنیا دے مال و متاع واسطے اللہ اکبر اپنے آپ نو کئی بے ایمان غیر مسلم تک لکھان نو تیار ہو جاندے نے۔ دنیا دے مال کمان واسطے اسی اپنے بھیناں بھراواں تے بیوہ عورتاں تے یتیماں دے مالاں تے قبضے کرن نو تیار ہو جانے ہاں۔ اے کیسے عظیم لوگ میرے پیغمبر دے صحابہ، انہاں نو فکر دنیا دے مال دی نہیں، انہاں نو فکر ہے اللہ راضی ہو جائے، کہنا آپ تے رب دی رضا حاصل ہو جاوے۔ اللہ اکبر، سونے ہوں میرا بڑا قیمتی باغ ہے، ذریعہ معاش میرا بہترین، مگر میں رب دی راہ وچ دینا چاہنا۔ تے آقا فرماندے نے ابو طلحہ اسی تیرے کو قبول کر لینے ہاں تے تینوں ہی واپس لٹانے ہاں، تو اپنے رشتہ داراں واسطے غریباں مسکیناں محتاجاں واسطے نو وقف کر دے، صدقہ کر دے۔ حضرات محترم اپنا سب تو قیمتی باغ اللہ تے رستے اندر صدقہ کر دیتا میرے پیغمبر نے دے صحابی نے۔ اللہ اکبر، ہنہ تے بارے اللہ فرما دینے والا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ اکبر، اے او لوگ نے جنہاں نو اللہ تعالی نے بے خوف کر دیتا ہے، جنہاں دے غم تے تکلیفاں نو اللہ نے انہاں تو دور کر چھڑیا ہے۔ لہذا میرے مسلمان بھائیو تسی وی دل وچ جذبہ پیدا کرو، سخاوت دا شوق پیدا کرو، جنہ کہ رب نوازے نا اللہ دے رستے چ خرچ کرنے والے بن جو۔ آؤ ذرا میں بترتیب چند صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے کچھ ایمان افروز واقعات تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ ذوق پیدا ہوئے، ساڈا بھی جذبہ ابھرے اور ساڈے اندر بھی شوق پیدا ہو جاوے صدقہ خیرات کرن دا۔ اللہ اکبر، سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام نے نا اللہ اکبر فرمایا صحابہ مجاہدین نے جانے لڑنے واسطے اور تواڈے مال دی اشد ضرورت ہے، لے آؤ جنہ مال اللہ دے رستے چ دے سکتے جے، خرچ کر سکتے جے۔ حضرت عمر فرمان لگے میں سوچیا کہ ابو بکر رضی اللہ تعالیٰ اکثر میرے تو اگے نکل جاندے نے، ہر معاملے اندر پہل کر جاندے نے، سبقت اختیار کر جاندے نے اور ہر معاملے دے اندر بہتیاں بڑیاں نیکیاں کر جاندے نے۔ آج میں ارادہ بنا لیا، آج میں ابو بکر تو نمبر پہلا لے جانا ہے، آج میں ابو بکر نڑو زیادہ جناب نیکیاں کمانیاں نے۔ حضرات محترم ایک گل یاد رکھو، دو چیزاں ایسیاں نے جنہاں دے اندر حسرت کیتی جا سکتی ہے، جنہاں دو چیزاں دے اندر رشک کیتا جا سکتا ہے۔ ایک قرآن دا ماہر قرآن پڑھے تے بندہ کہہ سکتا اللہ مینوں بھی انج دی آواز عطا کر کہ میں بھی تیرا قرآن اسی انداز نال پڑھا۔ ماہر قرآن تے رشک کیتا جا سکتا ہے، اللہ اکبر، حسرت کیتی جا سکتی ہے۔ اور اسی طرح او مالدار بندہ جنہوں اللہ نے مال دیتا ہے وہ اللہ دے رستے چ خرچ کردا رہندا ہے۔ تے حضرت ابو بکر صدیق رضی
اللہ تعالیٰ عنہ پتہ ہے اللہ تعالیٰ نے کیسا سخی دل انسان بنایا ہے، کتنے اللہ دے رستے چ خرچ کریا کر دے۔ میں ایک روایت اندر پڑھ دیا سی، مکہ مکرمہ دے اندر اسلام دا آغاز ہویا نا تے اکثر غریب لوگ غلام لوگ جڑے نے وہ ایمان لے کے آندے تے مکے دے چودھری انہاں نوں بڑا پریشان کریا کر دے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مکے دے بڑے بڑے تاجر سن کپڑے دے تے حضرت ابو بکر صدیق نے مشن بنا لیا، جننے غلام مسلمان ہونگے غریب مسلمان ہونگے میں انہاں نوں آزاد کرایا کرانگا تاکہ انہاں تے تکلیف کوئی نہ آوے، وہ اسلام دے اندر جناب آ کے سکون محسوس کرن تے اکثریت دے نال بوڑھے لوگاں نوں خریدیا کر دے، اکثریت دے نال عورتاں تے خرچ کریا کر دے تاکہ انہاں دے مالک انہاں نوں پریشان نہ کرن۔ تے آپ دا باپ آپ دے والد محترم حضرت سیدنا ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ابو بکر میں عجیب دنوں میں کھناما تو غلام خرید کے آزاد کرنا ہے، اللہ اکبر کافراں کولوں خرید لینا مکے والیاں کولوں تے انہاں نوں آزاد کر دینا ہے، پھر میں عجیب ویکھنا عورتاں خرید لینا ہے، تو جناب ماڑے تے کمزور بندے خرید لینا ہے، بوڑھے لوگ خرید لینا ہے، ابو بکر تگڑے نوجوان خریدیا کر، اللہ اکبر شیور کے جوان جڑے بندے نے جڑے جناب جوان نے تیرے کام آنگے انہاں نوں خریدیا کر تاکہ تینوں فائدہ ہوئے۔ تے حضرت ابو بکر فرماندے نے میرے ابا جان اے میرے والد گرامی میں انہاں کولوں فائدہ لین واسطے خریددا ہی نہیں، میں اللہ دی رضا واسطے خریدنا، میں انہاں کولوں کچھ نہیں چاہندا، میں چاہنا اللہ راضی ہو جائے، میں چاہنا رب دی رضا حاصل ہو جائے۔ اللہ اکبر کیسے عظیم لوگ نے، دنیا دا فکر فاقہ ہے ہی کوئی نہیں، دنیا دی ٹینشن ہے ہی کوئی نہیں، رب دی رضا ہے دل دے اندر۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ اللہ اکبر حضرت عمر فرماندے نے میں سوچ لیا مال بھی انہاں دنوں چ میرے کول کافی سی، میں کہ آج سبقت لینی ہے، آج نیکیاں بہتیاں لینیاں نے، میں مال کٹھا کر کے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا۔ آقا فرماندے نے عمر کی لے کے آئے ہیں کی چھڑ کے آئے ہیں؟ اللہ دے نبی پورے کر دے سامان نو جمع کر کے ادھا تہاڈی خدمت وچ لے آیا تے ادھا گھر والیاں واسطے چھڈ آیا ماں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی آگے تے آقا فرماتے نے ابو بکر کی لے کے آئے ہیں؟ تے حضرت ابو بکر فرماتے نے آقا جی سونیا محبوبہ اللہ اکبر جو لبے آئے تہاڈی خدمت لے آیا، کار کوئی مال متا نہیں، بس اللہ دا پیار چھڑ کے آیا ماں، اللہ دے رسول دی محبت چھڑ کے آیا، میں اپنے کار اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا ماں، اللہ اکبر دنیا دی کوئی چیز نہیں چھڑ کے آیا۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماتے نے میں اس دن سمجھ گیا عمر جو مرضی کر لے، ابو بکر تو نمبر تو بہتے نہیں لے سکتا، ابو بکر تو نیکیاں تو بہتیاں نہیں کما سکتا۔ اللہ اکبر ذات محترم کیا میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تندی سخاوتوں جو لبدا اللہ دے رستے چ قربان کر دیا کر دے، رب دی راہ وچ خرچ کر دیا کر دے۔ فرمایا ولا خوف علیہم ولا هم یحزنون، اے رب دیو پیارے نے جنہاں نو کوئی دنیا دا آخرت دا خوف ڈر کوئی نہیں، اللہ نے انہاں لوگاں نو بے غم کر دیتا ہے، بے خوف کر دیتا ہے۔ اللہ اکبر ذات محترم رب دی راہ وچ خرچ کرنے والے۔ اور یہ بھی گل کہنا چاہنا ایمانداری نال مینوں جواب دیو، اوے جیڑا بندہ رب دی راہ وچ خرچ کرنے واسطے گھر دا سارا سامان لے کے آ گیا ہے وہ نبی دی بیٹی دا حق کھا جائے گا؟ اور جیڑا اپنا مال غریبہ مسکینہ محتاجاں تے خرچ کرنے والا ہے اپنے گھر کچھ نہیں رکھدا، او نبی دی بیٹی دے ماد اللہ استغفر اللہ مال تے قبضہ کر جائے گا؟ جھوٹ بول دیو، غلط بیانی کر دیو، انجام تراشی کر دیو نبی پاک دے صحابہ تے۔ نا انج دیاں گلاں نہ کریا کرو، میرے پیغمبر دے صحابہ نے سب کچھ اللہ دے رستے چ قربان کیتا ہے، لہذا انہاں دا ادب ضروری، انہاں دا حیا ضروری ہے۔ میری اکھ دے تارے نبی دے صحابہ
تو شکوے جناں دے کریندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں او جنتی نے سارے خدا خود کے آئے او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائیں خدا سین دتیاں رضاواں دی سنداں نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا خدا سین دتیاں رضاواں دی سنداں نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا تو انکار کر سے تے وچ نار سڑ سے مقدرانو اپنے گلیندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں کہ مسجد نبوی بھی منظر وخاوے ابو بکر پیچھے علی نظر آوے اے مسجد نبوی بھی منظر وخاوے ابو بکر پیچھے علی نظر آوے علی تے صحابہ نے آپس چ بھائی تو عقلاں دے گھوڑے نشیندا ودائیں نبی دے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں ابو بکر فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے ابو بکر فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے علی سین بیعت ہے کیتی جناں دی ہونا تو دامن چھڑیندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں تو باغ فدق تے پریشان کیوں ہیں علی سائیں دی حکمت تے حیران کیوں ہیں تو باغ فدق تے پریشان کیوں ہیں علی سائیں دی حکمت تے حیران کیوں ہیں نی کمزور حیدر جو حق چھوڑ دے وے نی کمزور حیدر جو حق چھوڑ دے وے تو لوکانو ایویں رویندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں نے حسنین زہرا صحابہ نو چاندے اے بدبخت اونام دے رتبے گھٹان دے نے حسنین زہرا صحابہ نو چاندے اے بدبخت اونام دے رتبے گھٹان دے علی تینو آکھے کہ جنت نو آجا کیوں نسلانو اپنی سڑیندا ودائیں علی تینو آکھے تو جنت نو آجا کیوں نسلانو اپنی سڑیندا ودائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناں دے کریندا ودائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائیں میرے پیغمبر دے صحابہ تے عظیم لوگ نے جنہ بچے بھی اللہ دے رستے قربان کیتے ماپے بھی رب دے رستے قربان
قربان کیتے، جائیداداں بھی رب دے رستے قربان کیتیاں، اپنا وطن بھی قربان کیتا، حتیٰ کہ اپنی جان دے نذرانے بھی پیش کیتے۔ او لوگ نے جنہاں دے نال اللہ نے وعدہ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم، فرمایا اللہ تعالیٰ نے اہل ایمان اپنیاں جانا اپنا مال میرے جناب سپرد کر دیو، میرے رستے دے اندر خرچ کر دیو، بے ان لہم الجنہ، اور میرے گھنوں بدلے اندر جنت حاصل کر لو۔ اور نہ لوگاں مال جان دے کے رب نال سودا کیتا، تجارت کیتی ہے۔ اللہ اکبر، یاد رکھو جنہ رب نال تجارت کر لئی، جنہ اللہ نال سودا کر لیا، او کدی ناکام نہیں ہونگے، کامیاب و کامران نے۔ اب دی راہ وچ صدقہ خیرات کرنے والے میرے پیغمبر دے صحابہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دی سخاوت تانوں دسی۔ آؤ میں جناب عمر رضی اللہ تعالی عنہ دی گل تانوں دساں۔ غالباً صحیح بخاری دی روایت ہے، حضرات محترم خیبر فتح ہویا تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نا تو بڑی قیمتی زمین الاٹ کیتی گئی۔ حضرت عمر دی سے اندر بڑی قیمتی زمین آئی تے نبی پاک دے سے آپ ہی حضرت عمر آج سانو پتہ لگے کہ فیصلہ باد دے جناب فلاں بہترین ٹاؤن دے اندر تو انو 10 مرلے دا پلاٹ دیتا جائے گا، تو انو 1 کنال دا پلاٹ 1 ایکڑ دا پلاٹ دیتا جائے گا۔ ساڑی خوشی جناب بڑی مان دی ہونی ہے، اللہ اکبر، ساڑی خوشی بڑی عجیب طرح دی ہونی ہے۔ تے پھر اسی اس پلاٹ اور اپنی اس جائیداد تے اپنے اس مال تے کیویں سب بن کے بیٹھاں گے اسی چنگی طرح جاننے ہاں۔ مگر میں قربان جاواں نبی پاک دے صحابہ حضرت عمر رضی اللہ تعالی نبی پاک کو آ گئے۔ اللہ دے نبی جی خیبر دے موقع تے جڑی اللہ تعالی نے فتح عطا کیتی تے مینوں بڑی قیمتی زمین ملی ہے، اتنی قیمتی جائیداد میرے حصے چ زندگی چ کدی نہیں آئی۔ مگر اللہ دے نبی جی تسی حکم کرو نا میں اس زمین دا کی کراں، میں چاہنا وا میں رب دے رستے چ خرچ کر دے ماں۔ اللہ دے نبی میں چاہنا ماں میں رب نو راضی کر لواں۔ تے آقا فرماندے نے عمر میرا مشورہ اے وے زمین نو وقف نہ کر، اپنی زمین دی ٹوٹل پیداوار تے جناب جو کاشتکاری رب دے رستے صدقہ کر دے۔ تے حضرت عمر نے شرط لگا لی اپنے بیٹے نال، پتر نہ زمین ویچی جائے گی، نہ ہبہ کیتی جائے گی، نہ کسی دی وراثت تے جائے گی، اے زمین بس غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں واسطے میرے رشتہ دار غریباں واسطے وقف رہے گی۔ جتنی پیداوار آئے گی وہ اہل ایمان تے خرچ کیتی جائے گی، جتنی پیداوار آئے گی۔ ایتھے تے جناب سکا پرا ماڑا ہے، ایک دے کول اللہ نے گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں دونوں مالک بنایا ہے، تے دوجے کول 2 مرلے دا پلاٹ بھی کوئی نہیں۔ کہندا ویر اللہ تینوں اینا کچھ دیتا ہے، اگر 2-4 مرلیاں چ مینوں مکان بنان دیویں گا تے میں تیرے تے جناب راضی ہواں گا، دعاواں کراں گا۔ آندا لے میں تیرے واسطے کمایا ہے، اے میں اپنیاں محنتاں دے نال بنایا ہے، اسی خیال ہی نہیں کر دے، کدی اس چیز دا خیال نہیں کر دے۔ میں ویکھیا ہے تے جناب بندے کول ارباں دی پراپرٹی موجود ہے، پھر بھی آندا میں بہناں دا حصہ بھی کھا جاواں، میں بھراواں دا حصہ بھی کھا جاواں۔ ظلم تے اترے ہوئے نے لوگ، مگر نبی پاک دے صحابی زمین لبھی ہے، پر میں اللہ دے نبی میں رب دے رستے چ دینا چاہنا۔ کیسے عظیم لوگ نے۔ اور حضرت عمر رضی اللہ تعالی کو اور واقعہ تنوں میں سناواں۔ اللہ اکبر، وقت دے حکمران نے انج بازار چ جا رہے نے، ایک بیوہ عورت نے روک لیا، انہیں کہا امیر المومنین جی تانوں پتہ نہیں میرا خاوند فوت ہو گیا ہے تے چھوٹیاں چھوٹیاں میرے کول بچیاں موجود نے، تے انہاں بچیاں دے کول کھان نوں کوئی چیز نہیں، نہ ساڈے کول جانور ہے جدا دودھ انہاں میں پلا سکاں، نہ ساڈے کول کوئی زمین کاشتکاری ہے کہ میں کر کے بچیاں واسطے روزی کما سکاں، ساڈے کول کچھ نہیں۔ ان قریب مینوں لگدا ہے میرے بچے ہلاک ہو جان گے، مر جان گے فاقے دے نال۔ تے اللہ دے اللہ اکبر، اللہ دے بندیو تانوں پتہ نہیں میں اس باپ دی بیٹیاں جڑا غزوہ حدیبیہ دے موقع تے نبی پاک علیہ السلام دے نال سی، تے نبی پاک علیہ السلام دے صحابی نے اس عورت دی گل سنی نا تے فرمان لگے بی بی مینوں معاف کر دے، مینوں پتہ نہیں سی۔ فوراً پلٹے ایک تگڑا جناب صحت مند اونٹ لیا تے اون دے اوتے 2 بورے راشن تے رکھے، او دے چ کوئی سامان جناب حضرات محترم
محترم سونے چاندی دے سکے بھی رکھے اور کپڑے بھی رکھے، دیگر اشیاء دیاں جناب ضرورت دیاں چیزاں رکھیاں تے بی بی دے ہاتھ تے موار پھڑا چھڑیے تے فرمان لگے بی بی اے لے جا، انشاءاللہ میرا وعدہ ختم نہیں ہوئے گا، تیرے گھر ہور پہنچ جائے گا۔ ایسے لوگ اللہ دے راہ خرچ کرنے والے، ساڈا سکا بھرا مر جائے اسی یتیم بھتیجیاں دی جناب خیر گیری نہیں کردے، اسی انہاں دے مال دے جناب پیاسے بن جاندے ہاں، ساڈی بہن دا باپ جناب خامد فوت ہو جاوے اسی اپنیاں بھانجیاں نال اس نے سلوک نہیں کردے، اپنیاں بھانجیاں دے کام نہیں آندے۔ اللہ اکبر، ذات محترم نبی پاک علیہ السلام دے صحابہ کیسے عظیم لوگ نے۔ بی بی کہندی میں بیوہ واں، میریاں یتیم بچیاں نے تے انہاں کول کھان نو کچھ نہیں۔ امیر المومنین نے فوراً نماز دے زمان گلایا، سخی دل میرے پیغمبر دے صحابہ، اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ آؤ میں تانوں آج پیکرے جودو سخا دی گل بھی سناواں، میں نبی پاک دے دورے دمہات دی گل بھی سناواں، میں جناب ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ دی گل بھی سناواں۔ ذوالحجہ دا مہینہ ہے، اس سے مہینے دی 18 یا 12 تاریخ نو حضرت عثمان غنی رضی اللہ تندی شہادت دا دن نے میرے پیغمبر دا سے آپی حضرات محترم جدوں جناب بلوائیاں نے آپ دا کراؤ پا لیا اور آپ نو کار دے اندر قید کر چھڑیا نا، تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ کر دے چبارے تے آئے تے فرمان لگے ہو میرے ساتھیو تو انہوں اللہ دی قسم ہے سچی سچی دسے آجے، کھری گل کرے آجے۔ جی جناب عثمان جی کی پوچھنا چاندے ہو؟ فرمایا تنوں یاد ہے جدوں مسجد نبی دی جگہ تنگ پہ گئی، نمازی بہتے سن تے جگہ تھوڑی سی، تے اللہ دے نبی نے فرمایا کون ہے جڑا نال دے پلاٹ خرید کے مسجد نبی دی جگہ وسیع کرے؟ میں دعاواں دیاں گا اس بندے نو۔ فرمایا کیا میں عثمان نہیں جن نے اللہ دی رضا واسطے مسجد نبی دی جگہ وسیع کیتی سی؟ کیا میں نہیں ہاں جنہیں نال دے پلاٹ خرید کے مسجد نبی واسطے وقف کر دیتے سن؟ فرمایا جی جی عثمان جی بالکل حق کہندے پئے ہو، سچی گل کردے پئے ہو۔ تے حضرت عثمان فرماندے نے لوگو آج اوہی عثمان ہے جنہوں مسجد نبی وچ نماز بھی نہیں پڑھن دیتی جا رہی۔ اللہ اکبر، اور یاد کرو میرے نبی دے یارو، تانوں اللہ دی قسم سچی سچی دسیا جے جدوں اسی مکے و مدینہ طیبہ دے اندر آئے نا تے مدینے اندر ایک کوئی بحر روما والا کنواں پانی دا میٹھے پانی دا کنواں سی یہودی دے قبضے دے اندر، تے جناب وہ پیسے اندر پانی ویچیا کردا تے تنگ کریا کردا لے ایمان نو۔ تے نبی پاک نے فرمایا کون ہے جڑا بحر روما والا کنواں خرید کے اللہ اکبر مسلماناں واسطے وقف کر دے وے، اللہ انہوں بخش دے وے گا۔ یا نبی پاک نے فرمایا میں اندر جنت دا وعدہ کرنا، اللہ انہوں جنت دے وے گا۔ فرمایا تنوں یاد نہیں کون سی جنہیں کنواں خریدیا؟ حضرت عثمان نے منہ منگے دام دے اندر وہ کنواں خرید لیا یہودی کوڑو، تے آکے کہ اللہ دے نبی جی جنت دیاں بشارتاں جنت دے وعدے جڑے نے فرماؤ۔ فرمایا سونیو تو آڈے کہن تے میں بحر روما والا کنواں خرید لیا ہے، اور میں ہر امیر غریب اہل ایمان واسطے اللہ دی مخلوق واسطے وقف کر چھڑے آئے، سونیو کوئی پیسہ نہیں لیا جائے گا۔ فرمایا صحابہ کیا میں عثمان ہو نہیں ہاں جنہیں مدینے والے واسطے میٹھے پانی دا انتظام کیتا سی؟ فرمایا عثمان سچی گل تے وے کہ تو ہی عظیم انسان ہے جنہیں مال خرچ کیتا ہے۔ حضرت عثمان رضی اللہ تندی سخاوت دی میں کیڑی کیڑی مثال پیش کرا۔ آج لوگ جناب عثمان تے تبرہ بولن لگ جاندے نے، آج کئی لائن میرے عثمان تے بکواس کرن لگ جاندے نے۔ عثمان پتہ ہے کون ہے؟ نبی پاک علیہ السلام دے صحابی جیسے اسرا دی تیاری ہون لگی نا تے حضرت نبی پاک نے فرمایا مال دی ضرورت ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ 1000 دینار لے کے آئے، 1000 انج تھیلی اندر باندھے تے نبی پاک دی جھولی وچ رکھ دیتا۔ سونیو قبول فرماؤ میرے پیغمبر نالے اس تھیلی نو الٹ پلٹ پہ کر دینے، کدی سجے ہاتھ اندر کدی کھبے ہاتھ اندر، تے نال آقا فرماتے نے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ فرمایا لوگو میرے عثمان نے اینیاں نے کیاں کمائیاں انج رب نو راضی کر لے آئے کہ آج دے بعد عثمان دا کوئی عمل عثمان نو نقصان نہیں پہنچائے گا۔ اللہ اکبر، او عثمان جنہیں ایکو موقع تے
900 اونٹ 100 گھوڑا اللہ دے رستے چ جناب صدقہ کر چھڑیا سی میں اس عثمان دی گل پیا کرنا وا حضرات محترم مدینہ طیبہ دے اندر قید پہ گیا کھان دی چیز ہی کوئی نہ لبے لوگ بڑے پریشان نے کی کران گے بھوکے مر جاواں گے حضرات محترم تے شام دے علاقے دے وچوں اونٹاں تے جناب سامان لدے آیا مدینے ول آیا تے مدینے دے وپاری جمع ہو گئے اللہ اکبر وڈے وڈے تاجر ہونا کہ کیدا سامان آیا ہے پتہ لگے حضرت عثمان رضی اللہ تعالی مال آیا ہے حضرت عثمان کو وپاری جمع ہوئے تے کہن لگے جناب عثمان اے جڑا تہاڈا مال ہے سانو ویچ دیو اسی اگے پرچون دے حساب نال لوکاں نوں ویچ چھڈاں گے مدینے چ قید پیا ہویا ہے تسی وی پیسے کماؤ اسی وی پیسے کمانے ہاں تے حضرت عثمان فرماندے نے دسو پھر کیویں سودا کر دیو انج کرو جنہ مال ہوندا دگنا ساڈے کول لے لو ڈبل قیمت تے سانو دے چھڈو تے حضرت عثمان فرماندے نے نہیں نہیں مینوں اے دے تو زیادہ دی آفر ہو چکی ہے اے دے تو زیادہ ملدے نے انہاں کہیا 4 گنا لے لو 6 گنا لے لو 8 گنا لے لو اللہ اکبر ذات محترم آخر کار لو کہندے عثمان 10 گنا لے لو اتنی بڑی جناب قیمت اتنا بڑا منافع لکھاں کروڑاں روپے دا حضرت عثمان فرماندے نہیں نہیں تہاڈا میرا سودا نہیں بنے گا میں نہیں مال دینا پریشان ہو کے کہن لگے عثمان ایڈا وڈا کیڑا تاجر آ گیا جڑا 10 گنا تو زیادہ دیندا ایڈی وڈی رقم تے کسے نہیں دینی تے کی پہ کر دیو تے حضرت عثمان فرماندے نے تسی 10% نو روندے ہو میں مال 700 گنا قیمت ویچ چھڑیا ہے 700 گنا زیادہ قیمت کنوں ویچیا ہے کیڑے تاجر نے خریدیا ہے فرمایا میرے اللہ نے خریدیا ہے میں رب دی رضا واسطے صدقہ کر چھڑیا ہے میں زمین تے 1000 خرچ کراں گا اللہ مینوں جناب اللہ اکبر ذات محترم 7000 عطا کرے گا کائنات دا رب میں لاکھ خرچ کراں گا اللہ مینوں 7 لاکھ عطا کرے گا میرا رب نے معاہدہ ہو گیا ہے میں لہذا آرڈر دے دیتا فرمایا جن مدینے دے غریب مسکین ضرورت مند نے سارے مال خرچ کر دیتا جائے ساڈے مزاج کیے حضرات محترم جدوں ویکھیا کو قلت آ رہی کسی چیز دی ادوں ہڑتال کر لین گے اج جی پٹرول پمپ تو پٹرول نہیں لبے گا کیوں نہیں لبے گا کہ قیمتاں جڑیاں بڑھ رہی نے پچھوں پٹرول بند ہو گیا ہے پھر کی کریے مجبوری ہے آندا ہے 200 دا نہیں 400 دا لیٹر دیاں گے پھر سودا بندا جے ایتھے جناب جڑی چیز دی قلت ہو جائے لوگ جناب بے ایمانی تے سٹاک کر کے پھر جناب اپنا خوب سیزن لگاندے نے واہ عثمان تیری عظمت نو سلام ہے کتنا اس امت دا خیر خواہ کتنا اللہ دی مخلوق نال پیار کرن والا کس قدر انسانیت دی ہمدردی میرے عثمان دے سینے چ اللہ نے پری ہے حضرت عثمان رضی اللہ تعالی فرماندے نے میں رب دی راہ وچ خرچ کر دیتا ہے سارا کچھ غریباں مسکیناں محتاجاں وچ خرچ کر دیتا ہے اللہ اکبر قربان جاواں میں صدقے جاواں اے جے عثمان آج لوگ گلاں کر دے اوے جاؤ بلوائیو حضرت عثمان رضی اللہ تعالی تے کتنا ظلم کیتا جے مدینے اندر او عثمان جڑا سخی عثمان ہے او عثمان جڑا حیا دا پیکر عثمان ہے او عثمان جڑا امت دا خیر خواہ عثمان ہے او جڑا غریباں دا درد رکھن والا عثمان ہے اس عثمان نو شہید کر دیتا ہے مدینے اندر اللہ اکبر عثمان میں کیوں نہ تنو خراج تحسین پیش کراں رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اوے بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان بڑا مظلوم جی بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان بڑا مظلوم غنی عثمان دورا داماد نبی عثمان دورا داماد نبی عثمان جنی باری کیتا میرے آقا نے اعلان آنکھیا لبیک ہر واری عثمان
آکھیا لبئی کارواری عثمان کتنا فیاض تے سخی عثمان دورہ داماد نبی عثمان دورہ داماد نبی عثمان اکھیاں دا نور میرے آقا نو پیاریاں ام کلثوم تے رقیہ گھنواریاں ام کلثوم تے رقیہ گھنواریاں گلشن آقا دی کلی عثمان دورہ داماد نبی عثمان شادی بی بی فاطمہ دی دولت غنی دی شادی بی بی فاطمہ دی دولت غنی دی زیرہ بھی لٹا چھوڑی پیر علی دی زیرہ بھی لٹا چھوڑی پیر علی دی سونا ہم زلف علی عثمان دورہ داماد نبی عثمان پیاسیاں نو پانی جو خرید کے پلاندا ہے 40 دن روزہ رکھ پیاسا مر جاندا ہے 40 دن روزہ رکھ پیاسیاں نو پانی جو خرید کے پلاندا ہے 40 دن روزہ رکھ پیاسا مر جاندا ہے جی پیاسا مر جاندا ہے ہائے تیرا صبر جمیل عثمان دورہ داماد نبی عثمان فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ آیا جو زبان تے ہویا جو شہید آیا خون قرآن تے ہویا جو شہید آیا خون قرآن تے تینو و شہادت ملی عثمان دورہ داماد نبی عثمان دورہ داماد نبی عثمان بڑا مظلوم غنی عثمان دورہ داماد نبی عثمان اللہ اکبر اللہ فرمان دینے وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ اے ہو لوگ نے جنہوں اللہ تعالیٰ نے دنیا تے آخرت دے خوف تو بری کر دیتا ہے غم تو دور کر دیتا ہے اللہ دے رستے صدقہ خیرات کرنے والے سخاوت صحابہ حضرات نے محترم مثال ہم بڑیاں نے ٹائم تھوڑا ہے میرے پیغمبر علیہ السلام دے خلیفہ چارم میرے نبی دا ویر جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ کتنے سخی دل انسان نے مشہور زمانہ بات ہے نا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر بیوی نے روزہ رکھیا ہے خود نے روزہ رکھیا ہے بعض روایات دے اندر اندر بچیاں بھی روزہ رکھیا ہویا ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ مزدوری کر کے کچھ جہوں لے کے آئے نا وندہ آٹا بنا کے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ روٹیاں تیار کر دیا نے روٹی تیار ہوئی نا بچے انتظار اندر نے اشیئے دن افطاری کرانگے حضرت علی انتظار اندر نے سیدہ فاطمہ انتظار اندر نے دروازے تے دستک ہو گئی کون آیا میں کہ مسکین آیا تے پکھا ماں بڑے دنہ تو کھانا کوئی نہیں ملے اللہ دی رضا واسطے کھانا دے چھڑو نا تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے روٹی چکیے اس مسکین نو دے چھڑیے وے لوگو جدوں بندے کو بہت ہوئے دینا سوکھا ہوندہ ہے تے جدوں بندے دی آپ دی ضرورت ہوئے پھر اپنی ضرورت چوک کے دوجہ دے سامنے پیش کرنا بڑا اوکھا ہوندہ ہے روٹی تیار ہوئی پھر دروازے تے دستک ہوئی کون آیا میں کہ یتیم آیا ماں ممی کوئی نہیں ابو کوئی نہیں تے بھوک بڑی لگی ہوئی ہے تے میرے علی نے روٹی چوک کے انہوں دے چھٹی سیدہ فاطمہ سونے علی جی دیونے اس غریب نو کھانا ساڑھا اللہ بارے سے پھر روٹی تیار ہوئی ایک اسیر آگیا قیدی آگیا یہ ہونے رہا ہو کے آیا تے بڑی بھوک لگی ہوئی ہے تے میں نو کھانا چاہی دائے حضرات نے محترم کھانا بچیا اس اسیر نو چوک کے دے چھٹیا ہے آپ بھی پکھے نے بیوی بھی پکھی ہے تے بچے بھی پکھے نے اللہ اکبر شاید او لوگ نے شاید اس واقعے دی ترجمانی اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمائی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ اوہ دیکھ میں گل تو انہوں پتے دی دساں اوہ میرا پیر علی تے او بہادر اور دریر علی ہے جڑا اپنا کھانا چوک کے غریبہ مسکینہ نو دیندہ ہے تے ایتھے جڑے علی علی کر دیو دیندے زکاة بھی کوئی
ہم علی والے ہیں، علی تے اپنا کھانا چوک کے دے دیندے سن رضی اللہ تعالی غریباں نو، تے تسی زکات بھی پی جاندے ہو، کھا جاندے ہو، زکات دے منکر بنے بیٹھے ہو۔ ہم ہیں علی والے، سانو پیارے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ جڑے ممبر تے کھڑے ہو کے زکات، عشر تے صدقات و خیرات تے مسائل بیان کر دینے۔ اللہ اکبر، ذات محترم سخاوت صحابہ، میرے پیغمبر دے صحابہ اکرام کس قدر سخی سن۔ ماں جی امی عائشہ رضی اللہ تعالی عنہ دی تنوں گل سناواں، گل ختم کریے۔ حضرات محترم جناب امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کول سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی نے دو توڑیاں دے اندر تقریباً 1 لاکھ دی مالیت دی رقم گلائی۔ اللہ اکبر، ہدیے دے طور تے خرچے دے طور تے پجوائی، تے امی عائشہ رودے دے نال نے کتنی سخی عورت میری ماں بہن سنی ذرا توجہ دے نال۔ مال آ گیا تے خادمہ نے آکھیا ماں جی اتنے پیسے آ گئے، پر میں ایک تھال لے کے آؤ، تھال دے اندر رقم جمع کی تھی، مدینے چلان کراؤ، جتنے ضرورت مند تے غریب مسکین موجود نے سارے آ جاون تے لے جاون۔ ماں جی نے منڈنا شروع کر دیتا۔ اجے جناب سورج غروب نہیں ہویا، جتنا مال آیا سی اللہ دے رسے صدقہ کر دیتا۔ او دے افطاری دا وقت ہو گیا تے خادمہ نو کہن لگیاں بیٹی لے آ کوئی افطاری واسطے سامان افطاری کر لئیے۔ تے خادمہ جناب کہن لگی ماں جی تانوں ادوں یاد نہیں سی کوئی 5-10 درہم تے بچا لیندیاں نا کہ آپاں کوئی گوشت بنا کے افطاری بھی کر لیندے، 1 روپیہ نہیں چھڈیا پیون کہندے افطاری دا سامان لیا تے کتھوں لے کے آواں؟ تے ماں جی مسکرا کے فرماندیاں نے میرے نال کیوں لڑی جانی ہے، مینوں یاد ہی نہیں رہا، میں رب دے رستے چ سارا تے چھڈیا ہے، اگر تو مینوں یاد کراندی نا تے انہیں کاپاں بچا لیندے تے افطاریاں کر لیندے۔ یعنی صحابہ کرام نو امت المومنین نو اپنیاں فکراں نہیں، امت دے غریباں دیاں فکراں نے، ایڈی فکر امت دی لگی ہوئی۔ یہی لوگ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ اکبر، رب دی راہ وچ خرچ کرن والے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی دے متعلق میں پڑھ رہا سی، جناب حسین رضی اللہ تعالی دی داستان وی تانوں دساں۔ میرے نبی دا نواسا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ ایک دن ایک بیمار دی تیمارداری کرنے واسطے گئے تے جدوں دے کول پہنچ گئے تے انہیں رونا شروع کر دیتا۔ حضرت حسین فرماندے نے کی گل ہوئی ہے، کیوں پریشان نے، بیماریاں لنگ جاندیاں نے، اللہ خیر کرے گا۔ آندا جی بیماری دا مسئلہ نہیں، اللہ دی مرضی ہے، اصل دے اندر 60 دینار دا مقروض ہویا بیٹھا تے مار گیا تے میرا قرضہ کسے نہیں لانا، تاں پریشان آ۔ تے حضرت حسین فرماندے نے بے غم ہو جا، تیرا قرضہ میں اتار دینا وا، ٹینشن نہیں لینی، میں نبی پاک دا نواسا، تیرا قرضہ میں اتارنا وا۔ اللہ اکبر، حضرات محترم کتنے سخی دل لوگ، ہسیاں نے سکا باپ مار جائے تے لوگ کہنا سی قرضہ لینا، ہسیاں نے کاٹ لو قبروں تے لے لو قرضہ۔ نبی پاک دے نواسے نے ایک غریب بندے دا قرضہ اتار چھڑیا ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی دی گل سناواں تے گل ختم کراں۔ کتنے سخی دل انسان نے، بے شمار مثالاں سخاوت دیاں، اکو پیش کراں تے گل ختم کراں۔ آپ دا مزاج بنیا ہویا سی، جدوں وی کاراں دے کھانا کھان واسطے تے رستے دے اندر غریب مسکین بیٹھے ہوندے، انہاں نوں اٹھا کے نال ہی لے آیا کر دے تے اپنے نال بٹھا کے کھانا کھلایا کر دے۔ چند دناں دے اندر ہی کافی کمزور طبیعت ہوگی تے صحابہ کرام انہاں دی اہلیہ محترمہ دے کول اپنیاں بیویاں نوں بھیجیا کہ عبداللہ بن عمر نوں کھانا نہیں تسی دیندیاں، اتنے کمزور ہو گئے نے، تے فرمان لگیاں میں کی کراں میری بہنوں، میں تے کھانا اچھا بلا تیار کر کے دینی ہاں، مگر وہ آندے نے تے غریب مسکین تے یتیم نال لے آندے نے، آپ تھوڑا کھاندے نے غریباں نوں بہتا کھواندے نے، آپ نہیں کھاندے غریباں نوں کھلا دیندے نے، تے میں کی کراں؟ کہن لگے نہیں خیال کریا کرو۔ ایک دن نہ جناب حضرت عبداللہ بن عمر دی بیوی نے اوے سکے پراواں دے آن تے متھے تے وٹ لیان والے آ تے بہناں نوں پہلے دن نہیں کہن والے آ جانا کدوں جے؟ اللہ اکبر، ماں باپ نوں کہن والے ہو کہ چھوٹے بھرا کر بھی 4 چکر لایو، 4 دن کڈیاؤ۔ اللہ اکبر، نبی پاک دا صحابی بیوی نے مشورہ کیتا گھر دے اندر جناب دیگر عورتاں نال انج کرنے ہیں، جننے مسکین بیٹھے ہو انہاں نوں کھانا پہلے ہی کھلا دینے آ، وہ کھا لین، کھانا کھلاتا۔ انہوں نے ایک گل یاد رکھو، اج تسی رستے تے نہیں بیٹھنا، تسی سائڈ تے چلے جانا ہے۔ جناب عبداللہ بن عمر آون تے راج کے کھانا کھا لین تے حضرت عبداللہ بن عمر آئے نا تے کوئی فقیر نہ نظر آیا، کوئی مسکین یتیم نہ
نظر آیا گھر آ کے نا کہ سیدہ اپنی بیوی نو کہن لگے کہ آج مینوں کوئی غریب مسکین نظر نہیں آیا، کی گل ہوئی؟ فرمایا کوئی گل نہیں، تسی کھانا کھاؤ۔ کہندے میں نہیں کھانا جتنی دیر تک میرے نال یتیم بیٹھ کے نہ کھاوے، جتنی دیر تک میرے نال کوئی مسکین بیٹھ کے نہ کھاوے۔ فرمایا عبداللہ جی آج بیٹھ کے کھا لو۔ کسی نے دسیا جناب عبداللہ جی انہاں نوں کھلا دیتا گیا ہے اس واسطے کہ تانوں پریشان نہ کرن۔ تے حضرت عبداللہ بن عمر کہندے نہیں بی بی گل سن لے، جے اگر چاہنی ہے میں کھانا کھاواں تے اگے تو انج کدی نہیں کرنا، میں ہمیشہ چاہنا غریب میرے نال بیٹھے ہون، یتیم میرے نال بیٹھے ہون، میں تھوڑا کھاواں او بہتا کھاون، میں غریباں مسکیناں نوں کھانا کھلانا ہے۔ اللہ اکبر۔ حضرات محترم راوی بیان کردا ہے اس رات جناب عبداللہ بن عمر روٹی دا ایک لقمہ بھی نہیں لایا، بھی غریب نہیں آئے، اج یتیم نہیں آئے۔ اسی انہاں چیزاں دا کدی خیال نہیں کیتا۔ لہذا میرے محترم بھائیو سخاوت دا جذبہ پیدا کرو، سخی دل لو جو سخی دل۔ فرمایا وما ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ تعالیٰ دے پیارے انہوں اللہ تعالیٰ نے بے خوف کر دیتا ہے، بے غم کر دیتا ہے جنہ اللہ دے رستے سے خرچ کیتا۔ واہ میرے پیغمبر دے صحابہ میں کڑی کڑی تواڈی عظمت بیان کراں۔ اوے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ گھر بار گھر بار گھر بار دین اتوں وار دیتے، تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو زہرا نہیں جے ڈولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا۔ حبشی نو ویکھ لو زہرا نہیں جے ڈولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا۔ کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ بڑا پیارا جملہ، اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے، سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے، سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے، سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے۔ اج بھی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اے او لوگ نے پورا دا پورا گھر دا سامان رب دے رستے اندر، ساڈیاں سولر دیاں پلیٹاں آئیاں تے ہن بیٹریاں نہیں پیون، سال ہو گیا اسی کھپی جانے ہیں لوگاں نوں، کہیں صحابہ گھر دا سارا مال اللہ دے رستے خرچ کر دیندے سن۔ او بھائی سخی دل بن جاؤ، کاٹا نہیں پوے گا، انشاءاللہ برکتاں ہی آن گیاں۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔